بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز سامعین و ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چونکہ آپ سب جانتے ہیں کہ محرم الحرام کے مہینے میں 10 محرم الحرام کو وادی کربلا میں امام علی مقام امام حسین علیہ السلام اور ان کے رفقا نے اسلام کی سربلندی کے لیے عظیم الشان قربانی پیش کی۔ ان کی بارگاہ میں کسی نے عقیدت اور محبت کا اظہار کرتے ہوئے چند اشعار پیش کیے ہیں جو آپ کی خدمت میں عرض کر رہا ہوں۔ محبت پیار کے ساتھ، عقیدت کے ساتھ سماعت فرمائیں کہ شاعر کیا کہتا ہے۔ دین نبی نو اوکھے ویلے سینے لایا سید نے، دین نبی نو اوکھے ویلے سینے لایا سید نے، ظلم دیاں جد دھوپاں چڑھیاں کیتا سایہ سید نے، پاک علی نو چنڈا دتا جیڑا کملی والے نے، پاک علی نو چنڈا دتا جیڑا کملی والے نے، اس چنڈے نو کربو بلا وچ آ لہرایا سید نے، ہاتھ نہیں اینا سستا ہوندا پیراں تے اماماں دا، ہاتھ نہیں اینا سستا ہوندا پیراں تے اماماں دا، اے نقطہ کربلا دے اندر حل فرمایا سید نے، اللہ والے تختاں اتے نال حقارت تھکدے نے، اللہ والے تختاں اتے نال حقارت تھکدے نے، نانا جی دی عظمت تو گھر بار لٹایا سید نے، خون دے اتھرو دھرتی روئی غش آ گئے انساناں نو، خون دے اتھرو دھرتی روئی غش آ گئے انساناں نو، جد خیمے وچ اصغر دا سی حال سنایا سید نے، پاک بطول تو لوری اندر جیویں جیویں سندا سی، پاک بطول تو لوری اندر جیویں جیویں سندا سی، نیزے اتے اوویں ہی قرآن سنایا سید نے، صدمے نال پہاڑ بھی شاید ریزہ ریزہ ہو جاندے، صدمے نال پہاڑ بھی شاید ریزہ ریزہ ہو جاندے، شاہ عباس دا لاشا ناصر جیویں اٹھایا سید نے، نہ ایمان ہوندا نہ قرآن ہوندا، نہ ایمان ہوندا نہ قرآن ہوندا، نہ اے دین اسلام دی شان ہوندی، نہ طریقت شریعت نماز روزہ، نہ طریقت شریعت نماز روزہ، نہ اج مسجداں وچ اذان ہوندی، جے نہ وسدا می شہادتاں دا، جے نہ وسدا می شہادتاں دا، کائنات ملت بیابان ہوندی، نہ کوئی دلاں وچ جذبہ جہاد ہوندا، نہ کوئی دلاں وچ جذبہ جہاد ہوندا، نہ مجاہداں دی عزت آن ہوندی، اے سب صدقہ حسین دے صدقیاں دا، اے سب صدقہ حسین دے صدقیاں دا، نہیں تے بستی دی بستی ویران ہوندی، جے نہ مشکل کشادہ لال ہوندا، جے نہ مشکل کشادہ لال ہوندا، کوئی مشکل نہ دائم آسان ہوندی، اے زمین کربلا تیرے نصیباں نو سلام، اے زمین کربلا تیرے نصیباں نو سلام، تیرے تے ستے ہوئے سب شہیداں نو سلام، جس دے وچ زینب رہی ویراں نو واجاں مار دی، جس دے وچ زینب ویراں نو واجاں سی مار دی، اوس اتھرو ڈول دی شام غریباں نو سلام۔